کو ویلے کر ویلے وقت کو ویلے مینو آن جواب دتائی تک کے وقت آئے غریبی والا تے بولن چھوڑ دتائی اساں تساں ملنا نہیں تے پہ گئی ہمیشہ جدائی اساں تساں ملنا نہیں تے پہ گئی ہمیشہ جدائی روندے پھل محمد بخشا تے رجنی اجاگر ہنڈائی لے او سجنا